آکھیا کی نے اے نہ ہوئے. میں چاہنا وا تسی ایک ایک جملے تے غور کرو. توجہ نال میری گفتگو آپ سارے حضرات نے سماعت کرنی ہے. تسی مینوں محبت دیو گے, میں تانوں پیار نال کوئی نبی پاک سرکار دو عالم دے دو چار گلاں سناواں گا انشاءاللہ. جیڑی اج دی ڈائری لکھی جا رہی ہے نا, میں چاہنا وا جدو اے ڈائری مدینہ طیبہ دے اندر نبی پاک سرکار دو عالم دی کچہری دے اندر پیش ہوئے نا, اس ڈائری دے اندر نالے محبت نال تہاڈا نام لکھیا ہوئے, نالے محبت نال میں فقیر دا نام لکھیا ہوئے. سبحان اللہ. میرے نبی دا دربار ہے جی, گفتگو میری شروع ہے. میرے نبی دا دربار ہے, کتنا حسین منظر ہو سی, کتنا پیارا منظر ہو سی. کتھے حضرت سیدنا صدیق اکبر افضل البشر بعد الانبیاء بالتحقیق, حضرت سیدنا صدیق اکبر تشریف فرما حسن. کسی جگہ تے حضرت سیدنا عمر پاک تشریف فرما حسن, کسی جگہ تے حضرت سیدنا عثمان غنی تشریف فرما حسن, کسی جگہ تے مولا علی تشریف فرما حسن, کسی جگہ تے کالے رنگ دا حضرت سیدنا بلال بیٹھے حسن. بولو ذرا پیار نال سبحان اللہ. تے کسی جگہ تے حضرت سلمان فارسی بیٹھے حسن, کسی جگہ تے صہیب رومی بیٹھے حسن. تے کہنا اللہ کہندا ہے ان جگمگ جگمگ تاروں میں مہتاب کا عالم کیا ہوگا, جب حسن تھا ان کا جلوہ نما انوار کا عالم کیا ہوگا, جب ہر کوئی فدا ہے بن دیکھے دیدار کا عالم کیا ہوگا. ماشاءاللہ. میرے نبی دا دربار ہے, صحابہ کرام قاری صاحب تشریف فرمانے. میرے نبی نے فرمایا صحابہ اللہ دی نورانی مخلوق زمین دی سیر کر دیئے. کی کر دیئے زمین دی؟ یا رسول اللہ کی ویکھنا دیئے کوٹھیاں بنگلے کاراں, اے بہاول پور والے جڑے بنے نے محل, اے محل تکنا دیئے. فرمایا نہیں, اللہ دی نورانی مخلوق ایسیاں محفلہ تلاش کر دیئے جنہ دے وچ اللہ تے اللہ سونیاں دا ذکر ہو رہا ہوندہ ہے. حدیث مبارکہ طویل ہے, میں اختصار نال پیش کروں گا. کتاب دا نام ہے مرأۃ المناجیق شرح مشکات المصابیح. 1.5 صفحے دی حدیث ہے, 2 صفحیاں دی تشریح حکیم الامت مفتی احمد یار خان نعیمی علیہ رحمہ نے کیتی ہے. توجہ کرے ہو, میرے نبی نے فرمایا ایسی محفلہ تلاش کر دیئے جنہ محفلہ وچ اللہ دا ذکر ہو رہا ہوندہ ہے. یا رسول اللہ پھر فرمایا جدو انہاں فرشتیاں نو محفل مل جاندی ہے نا, پھر انہاں فرشتیاں وچ ایک منادی ندا کردہ ہے, اے فرشتیو آؤ فلاں جگہ تے اللہ والے بیٹھ کے اللہ دا ذکر کر رہے نے, اسی بھی شامل ہو جائیے. میرے نبی نے فرمایا صحابہ محفل پہلے بھی خاص ہے, محفل دے اندر پہلے بھی اللہ دا ذکر ہو رہا, لیکن جدو فرشتے اس محفل دے اندر آندے نے, میرے نبی نے فرمایا صحابہ او محفل زمین دیاں پستیاں تو لے کے آسمانہ دیاں بلندیاں تک نور نالا نور بن جاندی ہے. جدو فرشتے چلے جاندے نے محفل ختم ہو جاندی. میں اختصار نال صرف مفہوماً بیان کر رہے ہیں. فرشتے اللہ دی بارگاہ دے اندر واپس جاندے نے, اللہ تعالیٰ اجرائے محبتاً پوچھدا ہے اے فرشتیو کتھوں آ رہے ہو. حالانکہ اللہ نو نہیں پتا جی جڑا علیم بذات الصدور احکم الحاکمین ذرے ذرے دا مالک ہے, اجرائے محبتاً پوچھدا ہے فرشتیو کتھوں آ رہے ہو. فرشتے عرض کر دینے مولا فلاں مقام تے گئے ساں. کی ہو رہے سی؟ یا اللہ تیرا ذکر ہو رہے سی, نالے تیرے محبوباں دا ذکر ہو رہے سی. اللہ فرماندہ فرشتوں کی مانگ رہے سن؟ یا اللہ گناہگار سن, گناہاں دی بخشش مانگ رہے سن. مختصر اللہ فرماندہ گواہ ہو جاؤ میں انہاں دی بخشش اور مغفرت فرما چھوڑیے. گل مکی نہیں. فرشتے عرض کر دینے مولا ایک ایسا بندہ سی, ناصر صاحب نو یاد نہیں رہا, نازک صاحب نو یاد نہیں رہا, انہاں دی پوری برادری نو یاد نہیں رہا. یا اللہ گلی چو گزر رہے سی, کنہ چے آواز پئی اس کہ اللہ دے گھر وچ محفل ہو رہی, اے اللہ او بھی محفل دے اندر آ گیا. اللہ فرماندہ فرشتوں گواہ ہو جاؤ عام نہیں نہ رہا, ہائے ہائے عام نہیں رہا نا, میرے خاص ذکر دی محفل وچ آ گیا, میں رب نے او دی بھی بخشش فرما چھوڑی ہے. پھر اس سے مقام پہ خطہ پٹوہار دے عظیم بزرگ رومی کشمیر حضرت
میاں محمد بخش عارف کھڑی شریف رحمت اللہ تعالی علیہ اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتاں دا نزول فرمائے جدو میاں صاحب نے خالق کائنات مالک کائنات اللہ وحدہ لا شریک دی رحمت نو تکے آئے پھر میاں صاحب فرما دینے مولا جے میں ویکھاں اپنے عمل کچھ نہیں میرے پلے تے جے ویکھاں مولا تیری رحمت ولے تے پھر بلے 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 بولو ذرا پیار نال سبحان اللہ گویا اے محفل عام نہیں ہے محفل دے اندر اللہ دا ذکر بھی ہوئے گا او دے محبوب دا ذکر بھی ہوئے گا سنیو جیڑی آیت کریمہ میں پڑھیے خالق کائنات مالک کائنات اللہ وحدہ لا شریک نے اپنی لا ریب کتاب قرآن مجید فرقان حمید دے اندر میرے اللہ نے اعلان فرمایا لوگو وَذْكُرُوا نعمت اللہ نہیں سبحان اللہ نہیں بول رہے ہو ذرا اچھی آواز بولو سبحان اللہ اور بلند آواز نال بولو ذرا سبحان اللہ اللہ فرما رہے ہیں لوگوں میری نعمت نو یاد کرو اے اللہ کیڑی نعمت نو یاد کریے سونے ربا ہزاراں تو نعمتاں عطا فرمائیاں نے یا اللہ اے ہاتھ بھی تیری نعمت نے پیر بھی تیری نعمت نے زمین تے جائیداد تے جاگیر بھی سونے ربا تیری نعمت ہے اللہ دی طرف آواز آ رہی ہے اے بندہ خدا ہاتھ تے میں اپنے منن والیاں نو بھی عطا کیتے نہ منن والیاں نو بھی عطا کیتے زمین تے جائیداد تے جاگیر میں منن والیاں نو بھی عطا کیتی ہے نہ منن والیاں نو بھی عطا کیتی ہے بیوی بچے روپیہ پیسہ بینک بیلنس تے میں اپنے منن والیاں نو بھی عطا کیتا تے نہ منن والیاں نو بھی عطا کیتا بلکہ میرا اللہ قرآن دے اندر اعلان فرما رہا ہے فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ اللہ فرما رہا میری کس کس نعمت نو یاد کرو گے کس کس نعمت نو جھٹلاؤ گے میرا اللہ خود اپنی لا ریب کتاب قرآن مجید فرقان حمید دے اندر اللہ اپنی نعمتوں دا تذکرہ کر دے ہویا فرما رہا وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا اے لوگوں اللہ دیاں نعمتاں دی گنتی کرنا شروع کر دے وہ گے تو آڈی گنتی ختم ہو جائے گی اللہ دیاں نعمتاں ختم بولو گنتی ختم ہو جائے گی پر اللہ دیاں نعمتاں ختم نہیں ہونا لیا یا اللہ پھر کس نعمت نو یاد کریے تے کس نعمت نو چھوڑ دئیے میرے اللہ نے فرمایا اس نعمت مراد بی بی آمنہ دلال محمد مصطفیٰ دی ذات اے نعمت کتھے کتھے موجود ہے توجہ کرے ہو ذرا پہلے آسمان تے بھی میرے نبی دا نام موجود ہے دوسرے آسمان تے بھی میرے نبی دا نام موجود ہے تیسرے آسمان تے بھی میرے نبی دا نام موجود ہے چوتھے آسمان تے بھی میرے نبی دا نام بولو بولو ذرا چوتھے آسمان تے بھی میرے نبی دا نام پنجویں آسمان تے بھی میرے نبی دا نام موجود ہے چھٹے آسمان تے بھی میرے نبی دا نام موجود ہے ستویں آسمان تے بھی میرے نبی دا نام موجود ہے سدرہ تے بھی میرے نبی دا نام موجود ہے عرش تے بھی میرے نبی دا نام موجود ہے آدم علیہ السلام دی دعا وچ میرے نبی دا نام موجود ہے نوح علیہ السلام دی دعا وچ میرے نبی دا نام موجود ہے یحییٰ علیہ السلام دی دعا وچ میرے نبی دا نام موجود ہے حضرت یونس علیہ السلام دی دعا وچ میرے نبی دا نام موجود ہے حضرت یوسف علیہ السلام دی دعا وچ
میرے نبی دا نام موجود ہے، جبرائیل دی پیشانی وچ میرے نبی دا نام موجود ہے، میکائیل دی پیشانی وچ میرے نبی دا نام موجود ہے، اسرافیل دی پیشانی وچ میرے نبی دا نام موجود ہے، اسرائیل دی پیشانی وچ میرے نبی دا نام موجود ہے، اوراں دے سنگار وچ میرے نبی دا نام موجود ہے، جنت دے پتیاں وچ میرے نبی دا نام موجود ہے، جنت دی ہر ڈالی تے میرے نبی دا نام موجود ہے، بلکہ میں مقدی گل مکا دیواں، تورات وچ بھی میرے نبی دا نام موجود ہے، انجیل وچ بھی میرے نبی دا نام موجود ہے، زبور وچ بھی میرے نبی دا نام موجود ہے، تے قرآن وچ بھی میرے نبی دا نام موجود ہے۔ آ گئی ہے جناب تہاڈی واری، ہن سبحان اللہ دی صدا میں سننا چاہنا وا، انہاں پہلے بندیاں تو لے کے آخری بندیاں تک جناب ہر بندے دی صدا سبحان اللہ دی آواز آنی چاہیے۔ میں کہنا اے چاہنا وا رب دے ہر صحیفے وچ میرے نبی دا نام موجود ہے، تے سنیاں دے ہر وظیفے وچ میرے نبی دا نام۔ ہائے ہائے ہائے، سبحان اللہ سبحان اللہ۔ بولو ذرا پیار نال سبحان اللہ۔ ہر جگہ تے جی میرے نبی دا نام موجود ہے، تے میرے نبی کتنی شانہ والے، کتنی عظمت